الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم
إنك حميد مجيد ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم وقال النبي صلى الله عليه وآله وسلم تركت فيكم أمرين لن تزلوا ما تمسكتم بهما كتاب الله وسنة رسوله أو كما قال النبي صلى الله عليه وآله وسلم ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکت واسطے لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء سید الانبیاء سید الاولین والآخرین پیغمبر آخر الزمان احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے روزہ اقدس و اطہر و منور دے اللہ ساڑی طرف لا تعداد درود و سلام دی برخہ نازل فرمائے
سامعین و سامعات، حضرات و حاضرین، تلاوت کردہ آیت مبارکہ دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دی نرمی، رحیمی، کریمی دا اللہ نے تذکرہ فرمایا ہے کہ میرے محبوب پیغمبر او ذات او شخصیت نے کہ جنہاں دے دل اندر امت دا درد اللہ رب العالمین نے فطرتی طور تے پر دیتا ہے۔ اور آپ علیہ السلام دا دل اتنا نرم ہے، اتنا رحیم و کریم پیغمبر کہ کسے دے دکھ نو اللہ دے نبی اپنا دکھ سمجھ دے، کسے دی پریشانی نو اپنی پریشانی سمجھ دے، کسے دی آفت مصیبت نو اپنی جان تے اس مصیبت تے آفت نو سمجھ دے۔ اور غالباً اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا اے فرمان نبوی کہ مومن دا آئینہ، اور آپ نے فرمایا کہ جویں انسان دے جسم دے کسے اعضاء تے درد ہوئے، تکلیف ہوئے تے پورا جسم اس تکلیف نو محسوس کردا ہے، فرمایا مومن دی مثال بھی اسی طرح ہوئے کہ کسے بندے دا دل دکھے تے دوسرے بھی او دے غم خار تے ہم درد بن جا۔ اور آپ علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے دنیا تے دکھ، پریشانیاں، مصیبتاں اللہ رب العالمین نے عطا فرمائیاں، آپ دی زندگی دا حصہ اور مقدر بنے اے معاملے۔ اور فرمان نبوی جاری ہویا، آپ نے فرمایا لوگو میری امت دے تمام گھراں وچوں او گھر سب تو بہتر ہے جتھے کسے یتیم نال پیار کیتا جائے، محبت کیتی جائے، اور سارے گھراں نالوں برا گھر ہووے جتھے کسے یتیم دے اُتے ظلم کیتا جائے۔ پھر میرے محبوب نے فرمایا کہ اگر کوئی بندہ یتیم دے سر تے ہاتھ رکھدا جننے وال اس بندے دے ہاتھ تھلے آن گے، اللہ پاک انیاں نیکیاں عطا کر دے گا۔ مسجد نبوی اندر میرے آقا ایک دن تشریف فرمانے، آپ دے نواسے حضرت حسن آئے، میری سرکار نے اپنے سجی ران تے انہاں نو بٹھایا، حضرت حسین دوڑ دے آئے، آپ نے انہاں نو کھبی ران تے بٹھایا، اور دونوں نو گود اندر بٹھا کے میرے محبوب پیغمبر پیار کر رہے نے، محبت کر رہے نے۔ بچیاں دے درمیان شفقت پھول میرے پیغمبر کھلا رہے نے، اور کول ہی ایک بندہ آپ علیہ السلام دے اس محبت نو، پیار نو دیکھ کے کہنے لگا، آقا
तुहाडे ये हकीकी बेटे नहीं, बेटी दे बेटे यानी नवासे ने, ते तुसी इन्ना प्यार इन्नी मुहब्बत इन्हां नाल कर रहे हो। हालांकि अल्लाह पाक ने मैनू बेटे अता कीते ने, मेरे दिल विच कदी उन्हां दी मुहब्बत ते प्यार नहीं आया। एक रवायत दे अल्फाज ने, जग्गां दे पीर रब दे हबीब जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि अगर खाल के अर्ज़ो समा ने तेरे दिल विचों रहम दिली नू, मुहब्बत नू, शफकत नू खींच लिया ते मुहब्बत की कर सकदा है। और दूसरी रवायत के अल्फाज ने, आपने फरमाया मस्जिद नबवी अंदरों उठ के बाहर मदीने दियां गलियां विच कोई यतीम तलाश कर, उहदे नाल प्यार कर, मुहब्बत कर, उहदे सर ते दस्ते शफकत रख, अल्लाह पाक तेरे दिल नू आप ही नरम फरमा देंगे। यानी मेरे आका अलैहि सलाम खुद भी रहीम ने, रऊफ ने। आप अलैहि सलाम ने अपनी उम्मत नू भी हुक्म दिता है कि आपस अंदर नरमी नाल, प्यार नाल, मुहब्बत नाल, इत्तिफाक व इत्तेहाद नाल रहा करो। आपने अदावत, नफरत, कदूरत इन्हां तमाम चीज़ों तो बचन का हुक्म दिता है। और दुआ फरमाओ कि अल्लाह पाक सानू इत्तिफाक व इत्तेहाद ना रहन दी तौफीक नसीब फरमाए। मुसलमान मुसलमान दा भाई है, इन्नमल मुमिनूना इखवा। कुरान ने भी कहा कि भाई भाई ने आपस अंदर मोहब्बत और प्यार की फ़ज़ा कायम करनी है। अल्लाह दे हजूर दुआ है, अल्लाह रब्बुल आलमीन सानू आपस अंदर उस तरह मोहब्बत ना रहन दी तौफीक अता फरमाए जिस तरह मेरे पाक मुहम्मद दे जान निशारा ने मोहब्बत की है। अल्लाह अल्लाह मेरे आका अलैहि सलाम दे बारे कुरान ऐलान कर रहा है। अल्लाह फरमाते ने, लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफ़ुर रहीम। कि दे मेरे पैगंबर दियां नरमी दियां वारियां आईयां। रब्बे कायनात ने कुरान अंदर इस तरह गवाहियां दित्तियां, फरमाया वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। कि दे अल्लाह फरमाते ने, नून वल कलमी वमा यस्तुरून मा अंता बिनिअमति रब्बिका बिमजनून व इन्ना लका लअजरन गैर ममनून व इन्नका लअला खुलुकिन अज़ीम। चौथा मुकाम कुरान दा मेरे पैगंबर दे अखलाक दा तज़किरा कुरान कर रहा है। फरमाया फबिमा रहमतिम मिनल्लाहि लिन्ता लहुम वलौ कुन्ता फज़्ज़न गलीज़ल क़ल्बि लन्फ़ज़्ज़ू मिन हौलिक फ़अफ़ु अन्हुम वस्तग़फ़िर लहुम वशाविरहुम फिल अमर फ़इज़ा अज़म्त फ़तवक्कल अलल्लाह इन्नल्लाह युहिब्बुल मुतवक्किलीन।
میرے آقا علیہ السلام دی نرم دلی اور رحم دلی دا تذکرہ اللہ دا قرآن اور بھی بڑے مقامات نے جتھے رب نے اشارے دیتے نے تو میں بات عرض کرنا چاہنا کہ جگاں دے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم نوئی اللہ پاک نے رؤوف الرحیم بنا کے بھیجے آئے میرے پیغمبر رحیم بن کے آئے نے رحم دل بن کے آئے نے آپ جیسا اخلاق اللہ نے پوری کائنات وچ نبیاں تے رسولاں دے حصے وچ بھی نہیں لے آندا اللہ اللہ ذرا غور کرنا میرے پاک پیغمبر علیہ السلام کنے حریص نے قرآن آندا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے آقا اس معاملے اندر حریص نے میرا فلا امتی بھی جہنم تو بچ جائیں کافر بھی جہنم تو بچ جانے مشرک بھی جہنم تو بچ جانے مجوسی بھی جہنم تو بچ جانے ہندو بھی جہنم تو بچ جانے جن غیر مسلم لوگ نے سارے جہنم تو بچ گئے اللہ دی جنت دے حقدار بن جانے اس معاملے نہیں میرے پیغمبر علیہ السلام نو انہیں دکھ تے تکلیفاں دیتیاں گئیاں نے کہ میرے نبی نو ذاتی طور تے دکھ دیتے گئے نے کہ میرے پیغمبر علیہ السلام دی نسبتاً میرے پیغمبر دیاں بیٹیاں نو دکھ دیتے گئے نے کہ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نو مصیبتاں در دوچار کرنا پہ آئی کہ میرے پیغمبر دی صحابیات نے اللہ دی توحید تے کبریائی تے یکتائی واسطے قربانیاں پیش کیتیاں نے اے سارے دکھ میرے پیغمبر علیہ السلام نو آئے نے صرف اس بنیاد تے کہ میرے آقا اے کوئی چاندے سن حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے آقا چاندے سن لوگ جہنم تو بچ جان لے عذاب قبر تو بچ جان لے دنیا دیاں ذلت و رسوائیاں تو لوگ بچ گئے اللہ دے ہاں بلندی تے مقام حاصل کر لین لے اور اسی دعوت نو میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے چچا ابو طالب دے سامنے بھی رکھی ہے میرے آقا دا سکا چچا ابو طالب دنیا تو جا رہے آئے میرے آقا سرحانے بیٹھے نے اور حضرت علی شیر خدا پیراں والے پاسے بیٹھے نے حضرت علی شیر خدا اپنے باپ نو دعوت دے رہے نے ابا جی کلمہ پڑھ لو تاکہ تسی رب دے جہنم تو بچ جاؤ حضرت علی رضی اللہ تعالی عنہ دے بارے عقیدہ رکھنے والے کہ مولا علی مشکل کشا نے اللہ دی قسم جڑا مشکل کشا وے انہوں مشکل آمدیاں میرا رب مشکل کشا ہے میرے رب نو کدی مشکل نہیں آئی علی مشکل کشا نہیں میرے پیارے علی دے اتے قاتلانہ حملہ ہویا علی شہید ہو گئے مشکل ایسی کہ نہیں میرے پیارے علی دے بیٹے حسین نو 10 محرم نو کربلا دے میدان اندر شہید کیتا گیا اور جی دے بیٹے نو شہید کر دیتا جائے مشکلات اندر پھنس جائے او دی آل اولاد و مشکل کشا ہو سکتا ہے اگر میرے علی مشکل کشا ہوندے تے اپنے باپ دے معاملے وچ مشکلات اندر نہ پھنس دے بلکہ آسانی نال باپ نو کلمہ پڑھا کے رب دی جہنم تو بچا کے رب دی جنت داخل کروا دیتے حدیث پاک اندر موجود ہے کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ ترلے لے رہے نے ابا جی کلمہ پڑھ لو جہنم تم بچ جاؤ اللہ اللہ اور میرے مسلک دی پکارے یہ لوگوں جو حاجت مند خود ہووے اور نئی حاجت روا ہندہ اور جو حاجت مند خود ہووے اور نئی حاجت روا
ہوندا جنوں مشکلاں خود آون او نہیں مشکل کشا ہوندا جیڑا عابد خود ہووے او نہیں معبود ہوندا او جیڑا ساجد خود ہووے او نہیں مسجود ہو سکدا شریعت مصطفیٰ دی اندر بشر مسجود نہیں ہو سکدا میرے علی دعوت دے رہے نے اے میرے ابا جی کلمہ پڑھ لو جہنم تو بچ جاؤ گے میرے آقا سرحانے بہ کے ترلے لے رہے نے اے میرے چچا ابو طالب کلمہ پڑھ لو ادھر ابو جہل اینڈ کمپنی سامنے کھڑی ہے کہنے لگے وے سردار ابو طالب ویکھی آخری وقت اپنے آبا و اجداد دا دین نہ چھٹ جائیں پیاریا آخری وقت اپنے بڑے اندے دین تو منحرف نہ ہو جائیں ابو طالب میرے پیغمبر مخاطب ہو کے آندہ اے میرے پتیجے محمد علیہ السلام اس بات اندر شک نہیں سونیا تیرا معبود بھی برحق ہے تیرا دین بھی برحق سچا ہے اسی طرح میرے سونیا پتیجیا تمہیں اللہ دا نبی برحق ہے تیری نبوت و رسالت بھی برحق ہے مگر میں نو اپنی برادری دے تانے میں نے اندہ ڈر نہ ہوندا میں کلمہ پڑھ لیندہ مگر میں دنیا تو جا رہا تے اپنے ابا و اجداد تے دین تے جا رہا مائے انہیں جملے ابو طالب نے کہنے تے دنیا تو ٹر گیا میرے آقا دا اینا دل دکھیا آپ دی اکھاں وچوں انسو روا ہو گئے میرے آقا روئی جا رہے نے آپ فرماندے نے میں اس وقت تک روواں گا جب تک مینوں اللہ منع نہ کر دے وے کی مطلب کہ میرا رب آسمان تو قرآن نازل نہ کر دے وے ادھروں جبریل رب دا قرآن لے کے آئے انکا لا تہدی من احببتا ولکن اللہ یہدی من یشاء وہو اعلم بالمہتدین سونیا جنوں تسی چاہو کہ ہدایت ملے انکا لا تہدی من احببتا کوئی ایتھو اے پہلو نہ لوے کہ ویکھو جی نبی دی بے ادبی دے گستاخی ہے کہ نبی ہدایت دینا چاہندے نے اے آندے نے کہ نبی ہدایت نہیں دے سکتا جب تک رب نہ چاہے اللہ دی قسم میں اس موقع تے کہا کرنا مسئلے نو کلیئر کر کے صاف کر دیا کہ میرے آقا علیہ السلام چاندے سن ابو جہل جہنم تو بچ جائے ابو لہب جہنم تو بچ جائے عتبہ شیبہ جہنم تو بچ جان عقبہ بن نبی معیط جہنم تو بچ جائے اخنس جہنم تو بچ جائے دیگر کفار مکہ جہنم تو بچ جان اور رب دی جنت دے حقدار بن جان مگر میرے آقا جو چاندے سن او نہیں سی ہوندا جو میرا رب چاندہ ہوندا اوہی ہے قرآن نے فیصلہ کیتا ہے اللہ فرماندے نے انکا لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء میرے محبوبہ جو تسی چاہو تے رب نہ چاہے تو اڈا دل کردہ کفار جہنم تو بچ جان جے اللہ نے نہ دے مقدر قسمت نصیباں چ ہدایت نہیں لکھی تے اینا نو ہدایت مل سکدی ولیکن اللہ یہدی من یشاء ہدایت انہوں ہی ملے گی جنوں عرشاں والا رب چاہے گا پویں نبی دا چاچا دیوار سانجیے ابو لہب جہنم وچ ٹر گیا نبی بچا سکے ابو طالب میرے نبی کو بیٹھے ہیں کلمے تو محروم ہو کے جہنم دا حقدار بن گیا میرے نبی بچا سکے
حضرت علی نہیں بچا سکے، نبی نہیں بچا سکے، کیونکہ مختار کل اللہ دی ذات ہے۔ حضرت علی مشکل کشا نہیں، میرے نبی مختار کل نہیں، حضرت حسین مختار کل نہیں، حضرت حسن مشکل کشا نہیں، حاجت روا اللہ دی ذات ہے، مشکل کشا اللہ دی ذات ہے، مختار کل اللہ دی ذات ہے۔ اللہ جنوں چاہے ہدایت دے دے، جنوں رب ہدایت نہ دے وے اللہ دا نبی بھی ہدایت نہیں جے دے سکتا۔ میرے آقا علیہ السلام دا کلمہ پڑھن والے جے مقدر جاگے نا تے فارس وچوں میرا سلمان ٹریا ہے، نبی دے قدمہ چ بیٹھا رب دی جنت دا حقدار بن گیا۔ ابو ذر غفار قبیلے تو ٹریا، میرے نبی دے وچ بیٹھا رب او دا آپ میزبان بن گیا ہے۔ میرا بلال حبشے وچوں ٹریا ہے، چلدا چلاندا وکدا وکاندا بکریاں ویکھ وے اللہ اکبر، چراندا چراندا میرے محبوب دے قدماں تک پہنچیا ہے۔ اللہ پاک نے اس بلال نو اے عظمتاں عطا کیتیاں نے کہ جتھے مؤذن مصطفیٰ سفر اندر حضر اندر اور بیت اللہ دے چھت تے کھڑیا ہو کے اعزاز میرے بلال نو اذان پڑھن ہویا ہے، ایک ہی دے تو ہویا میرے نبی دے قدمہ وچ بلال بہ گیا، مقدر جاگے نے کہ اے ہوئی بلال پھر مکے دیاں گلیاں اندر چلدا ہے، اے تے قدمہ دی آہٹ میرے محمد نے معراج دی رات جنت وچ اپنے کناں نال سنی ہے۔ لیکن جنت کوثر نہراں دور آون والے، لیکن جنت کوثر نہراں دور آون والے، حکم نبی دا موڑن والے اور رب نے دور نکالے، عرب و حبش و شام عراقوں، عرب و حبش و شام عراقوں، او چانن گیا آگے رے باج نصیب نبی دے چاچے اور رہ گئے وچ ہنیرے، انکا لا تہدی من احببتا ولکن اللہ یہدی من یشاء وہو عالم بالمہتدین۔ میرے آقا علیہ السلام کیسے حریص بن کے آئے نے، آقا چاندے سن کہ ابو طالب جہنم تو بچ جائیں، مگر مردیاں میرے سہنیاں رب دیاں چل دیاں نے نائے۔ اللہ اللہ اے ویکھ جے مقدر جاگن لگے نی، اللہ دی قسم مدینے دیاں دکاناں تے بیٹھے یہودی کلمہ پڑھ جانے۔ اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دے کولے اللہ اکبر ایک بندے نے آ کے سلام قبول کیتا ہے، میرے پاک محمد علیہ السلام دے کے ہاتھ تے سلام قبول کیتا، بیعت کر لئیے۔ میرے آقا نے اعلان فرما دیتا ہے اسلام اندر جڑا بندہ نیا آیا نو مسلم ہے اے دن تعاون کیتا جائے۔ حضرت عبد الرحمن بن عوف کھڑے ہوئے، اپنی سواری حضرت عبد الرحمن اس مسافر نو نوے مسلمان نو دے دیتی۔ حضرت علی کھڑے ہوئے، اپنے سر دا ماما اتار کے پگڑی حضرت اس بندے دے سر تے رکھ دیتی۔ اللہ اللہ میرے پیغمبر دے دیگر صحابہ نے مالی تعاون فرمایا اور میرے آقا نے آخر تے فرمایا انہوں کھان دی بھی ضرورت ہے، اے دے کھانے دا انتظام اہتمام کون کرے گا؟ میرے پاک محمد علیہ السلام دا ایک صحابی حضرت سلمان کھڑے ہوئے، اللہ دے نبی
جی اگر اجازت ہون تے اے دے کھان دے انتظام میرے ذمے کیتے جان لے۔ میرے آقا نے فرمایا سلمان انہوں لے جائیں۔ حضرت سلمان فرمان دے نے میں اللہ دے پیغمبر دے پہلے کار اندر دستخط دیتی، اندروں آواز آئی کار دے اندر سوائے پانی دے کوئی چیز کھان لئی نہیں۔ دوسرے کار اندروں جواب ہے، تیسرے کار اندروں بھی جواب آیا ہے، حتیٰ کہ امہات المؤمنین دے تمام کراں وچوں نبی دی زوجہ محترمہ دے کراں وچوں ازواج مطہرات دے کراں وچوں ایک کوئی آواز آندی ہے ساڈے گھر دے اندر سوائے پانی دے کوئی چیز کھان لئی نہیں۔ حضرت سلمان فرماندے نے میں اس مہمان نو لے کے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ دے دروازے تے پہنچے آئے۔ کون بیٹی فاطمہ جی دے بارے میرے پیغمبر نے فرمایا سی لوگو فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، جنہیں فاطمہ نو دل دکھایا ہے انہیں مینو محمد علیہ السلام دا دل دکھایا ہے۔ کون بیٹی فاطمہ جنہ دے بیٹے حسن و حسین دے متعلق میرے آقا نے فرمایا سی لوگو حسن و حسین جنت دے اندر نوجواناں دے سردار ہون گے۔ کون بیٹی فاطمہ جی دے متعلق میرے نبی نے فرمایا اللہ اکبر جنت دی عورتاں دی سردار میری بیٹی فاطمہ ہوئے گی۔ او سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دے دروازے تے حضرت سلمان پہنچ جاندے نے فرماتے میں جا کے دروازے تے دستخط دیتی، اندروں آواز آئی من انتا من دکل باب دروازے تے دستخط دین والا کون ہے؟ میں جواب دیتا جی میں سلمان فارسی نبی دا جانشار نبی دا صحابیاں اہلا و سہلا مرحبا آنا مبارک ہوئے۔ فرمایا نبی دا ایک مہمان ہے انہوں کھانا دینا ہے تے کھانا کی دیوں نہیں ملے آئے۔ حضرت اماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہ دے کر دے اندر بھی کئی دن ہو گئے نے فاقے تے فاقے نے کھان لی چیز کوئی نہیں پین لی چیز کر اندر کوئی نہیں۔ سیدہ فاطمہ نے اے نہیں آکھیا کہ میرے کار اندر چیز کوئی نہیں لہذا اور کسے کار اندر لے جاؤں۔ حضرت سیدہ فاطمہ نے اپنی چادر اپنے سرتوں اتار کے دروازے دے اوپروں باہر پھینک دیتی۔ فرمایا چاچا سلمان اے چادر میری مدینے دے یہودی شمون دی دکان تے لے جاؤ۔ شمون نو کہنا ہے کہ ساڑی چادر گروی اپنے کو رکھ لائے اے دے نال تول کے سانو دانے دے دے کوئی آٹا دے دے یا جو دے دے ساڑے کو جیدوں فرصت ملے گی تیری چیز واپس کر کے چادر واپس لے لوانگے۔ حضرت سلمان فارسی نے جیدوں چادر پھڑی تے لے کے مدینے دے بازار اندر شمون نامی یہودی دی دکان تے پہنچے۔ فرمایا شمون اے چادر گروی رکھ لائے اللہ دے نبی دا ایک مہمان آیا ہے انہوں کھانا کھلان لی کار وچ گندم کوئی نہیں۔ شمون یہودی نے جیدو انج کر کے چادر پھڑی نائے تے چادر وچ خوشبوواں آ رہیاں نے جنت دی عورتاں دی سردار دے سر دی چادر خوشبوواں کیوں نہ آلے۔ سلم شمون سمجھ گیا چادر کوئی عام چادر نہیں۔ کہن لگا وَقُولُ قَوْلًا سَدِيدًا اور سلمان میرے نال گل بالکل سدھی تے صاف کری مینوں اے تے دس اے چادر کی دیئے۔ حضرت سلمان دیاں چیخاں نکل گئیاں آپ دیاں ڈیکاں نکل گئیاں نیویاں پا کے کہن لگے شمول جے پوچھے تے اے چادر آمنہ دے لال دی بیٹی سیدہ فاطمہ دی چادر حسن حسین دی ماں دی چادر شیر خدا علی المرتضیٰ دی حرم دی چادر شمون دیاں کھاں بھی ڈول گئیاں کہن لگا سلمان بیٹیاں تے بیٹیاں ہویا کر دیاں نے اور میری قوم دے نوجوانوں غیور مسلمان ہوئے میری قوم دے شہبادوں تے شہین ہوئے میں خدا دا واسطہ دے کے کہاں گا کسے دی بیٹی دی عزت وال اکھا نہ اٹھایا کرے ڈیرے تے بے کے حویلی اندر بیٹھے دکان اندر بیٹھے بازار اندر بیٹھے کسے دی عزت پمال نہ کریا کر کسے دی عزت نو خاک اندر نہ ملایا کر اب ایک غیر مسلم نے پیغام کی دیتا ہے کہن لگا بیٹی محمد دی ہوئے یا بیٹی شمون دی ہوئے بیٹی تے بیٹی ہویا کر دیئے اے سلمان اے چادر لے جا آمینہ دلال دی بیٹی اپنا سار ٹکے گی اللہ اسمان تے خوش ہو
جائے گا گندم لے جائے جا کے مہمان نو کھانا کھلاؤ عرشاں والا آسمان تے راضی ہوئے گا تے میرا پیغام اپنے پیغمبر نو دے دیا جے اشہد اللہ الہ الا اللہ اے پیغام میرا اپنے نبی نو جا کے دے دیا جے کہ سونیا شمون نے تواڈی زندگی سیرت صورت تواڈی بیٹی دی کردار تے چادر اندر وے کے کلمہ پڑھ لے آئے اس واسطے سونیا اے چادراں ایسیاں حیا والیاں ہوندیاں نے کہ جنہاں دیاں نسبتاں دی لاج رکھنا معاشرے دی ضرورت بن گئی ہے اس واسطے کسے دی عزت نہ نوچیا کرے انہاں چادراں نہ نوچیا کرے کسے دی عزت خاک اندر نہ ملایا کرے میرے پاک پیغمبر دی بیٹی دی چادر وے کے غیر مسلم نے متاثر ہو کے کلمہ پڑھے آئے اپنے آپ نو جہنم تو بچا لیا تے رب دی جنت دا حقدار بن کے آئے آج ساڑھے کردار تو ساڑھے وقار تو ساڑھی سیرت تو کیڑا غیر مسلم متاثر ہو کے کلمہ پڑھ دیا انہاں کول خدا دی قسمیں میرے پیغمبر تے صحابہ نہیں چادریں ہی جاندیاں تے لوگ سمجھ جاندے سن کہ اے چادر آئی دی لاج رکھنا اے یہ کہ محمد دے قدمہ وچ بہ کے اپنے رب نو راضی کر لیں گے کیوں کہ میرے آقا نے ساری زندگی بیگانیاں نہیں سمجھیاں اپنی قوم دیاں بیٹیاں سمجھ کے میرے نبی نے انہاں دی عزت دی پاسداری کی تھی میرے آقا علیہ السلام فاتح مکہ بن کے جدو میرے محبوب پیغمبر حنین اندر گئے آپ علیہ السلام چلتے چلتے کئی قبائل وچوں گزرتے گزرتے میرے آقا مدینے اندر واپس گئے اور ایک عدی بن حاتم تائی بہت مشہور صحابی نے اے حاتم تائی جی دا شہر ہے سخاوت دا او دا بیٹا ہے یہ دے قبیلی اندر جدو میرے پیغمبر دے صحابہ نے یلغار کیتی نا حملہ کیتا تے عدی جدو میرے نبی دے صحابہ دے قافلے نو ویندہ تے اگے لاکے نٹھ جاندہ تے جاندے اپنی ماں جمی پین بھی کھڑنی یاد وہ بھی یاد نہیں رہی چھڑ کے نٹھ گیا میرے پیغمبر دے صحابہ نے جتھے مردانو عورتانو قیدی بنایا انہاں وچ حاتم تائی دی بیٹی بھی قیدی ہو کے آئی ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے انہاں دی جیل خانہ بالکل مسجد قریب بنایا سی اور حکمت عملی یہ سی کہ ایک قریب رہ کے فجر دی نماز ٹائم مغرب عشاء دی نماز ٹائم اللہ دا قرآن سنن گے ہو سکتا ہے اللہ انہاں اسلام دی دولت نصیب کر دے میں نے ایک دوست کہنے لگے کہ مسجد دے کول آج کل جنہیں پلاٹ نے نا لاکھ 2-3 لاکھ روپیہ کٹ قیمت دے وک رہے میں کہ جو دی وجہ کی انہاں کہا جی جڑے سیدھے سادے ماڈرن لوگ جنہاں نو اسی آنے بڑے پڑھے لکھے بندے نے بڑے سلجھے نے انہاں دا ذہن ہوندا ہے کہ مسجد کول گھر بنا لیا کدی جلسہ کدی کانفرنس کدی درس کدی جمعہ کدی بانگا مولوی سون ہی نہیں دیندے مسجد کول گھر بنانا ہی نہیں کئی ایسے بد نصیب لوگ ہیں میرے آقا علیہ السلام نے مسجد کول انہاں دا گھر بنایا کہ غیر مسلم جنہیں آمدے نے میرے نبی کول آ کے قرآن سنتے نے مسلمان ہو جاندے نے قرآن دی تفسیر انہاں دے اتے عمل کر جاندی ہے تے لوگ مسلمان ہوندے نے میرے پاک پیغمبر علیہ السلام دے کول حاتم تائی دی بیٹی بھی گرفتار ہو کے آئی ہے اور ایک قیدیاں دے اندر بیٹھی ہے میرے پاک پیغمبر علیہ السلام کو قرآن سنیا دعوت اسلام سنی اسلام قبول کر کے میرے آقا کو لائی میرے محبوب نو کہنے لگی سونیا مینو اجازت ہوئے تے میں اپنے ماں جمے ویر عدی کو جانا چاہنی ہوں میرے آقا فرماندے نے بی بی محمد علیہ السلام کو لینیاں راتہ رہی ہیں انہیں دن رہی ہیں صحابہ دے کول ایتھے وقت گزاریا کو کھان اندر پین اندر پہنن اندر کو کم و پیشی تے نہیں ہوئی کیونکہ میرے آقا دا فرمان ہے انزل الناس منازلہم بندے دا جنہ رتبہ ہوئے او دی شان شیان انہا ہی انہوں پروٹوکول دیتا جائے
کئی بندے اعتراض کرتے ہیں اکثر، میرے تے نہیں، میں ایک اوریجنل جی بات کر رہا ہوں، فلانا بندہ جڑا نا فلانے بندے نے بڑی دعا سلام رکھی، کیوں؟ وہ چودھری جو ہے، مالدار جو ہے، نہیں، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نا ایک نہیں کئی واقعات ایسے ہوندے نے، میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے لوکاں دے رتبے دا مقام دا خیال رکھیا۔ جدو فتح مکہ ہویا نا تے ایک صحابی نے سفارش کی تھی، سونیا ابو سفیان مکے دا سردار سے انہیں کلمہ پڑھیا، تسی عام فوجیاں چنوں بھرتی کر چھڑیا ہے، اللہ دے نبی ان کو عہدہ دیو۔ میرے آقا علیہ السلام نے ابو سفیان نو عہدے نال فیض کیتا سی، انزل الناس منازلہم، جنہ کسے دا رتبہ انہاں انہوں دیو۔ میرے آقا علیہ السلام نے فرمایا بی بی ساڈے کول رہی ہیں، کوئی تکلیف دکھ مصیبت پریشانی دا سامنا تے نہیں ہویا۔ کہن لگی سونیا اے کیویں ہو سکدا ہے تواڈے کو رواں تواڈی میت اندر تے فاقے ہون؟ آقا میری زندگی بڑی پرسکون گزری ہے، ہن مینوں اجازت دیو میں اپنے قبیلے اندر اپنے ماں جمے ویر عدی کول ٹر جاواں۔ میرے آقا نے اچھی سواری دا انتظام کیتا، صحابہ نو نال تیار کیتا، اس بی بی نو دے قبیلے تک پہنچا کے آؤں۔ اے بی بی سواری تے بہ گئی ہے، میرے پیغمبر دے صحابہ بھی نال جا رہے ہیں۔ غور کرنا رستے اندر راتاں بھی آئیاں، رستے اندر دن بھی آئے، تنہائیاں بھی آئیاں، بستیاں بھی آئیاں۔ اللہ اللہ کئی روز دا سفر کر کے میرے پیغمبر دے اس بی بی نو دے قبیلے تک پہنچایا۔ خبراں ملیاں بی بی تیرا ویر اودو دا دوڑیا حالے تک مڑ کے واپس نہیں آیا۔ انہیں ویسے سراخ نکالے آئے کہ میرا ویر فلان جنگل دے اندر جا سکتا ہو سکتا، اتھے جا کے خیمے لگائے ہوئے۔ انہیں نبی دے یارانو نہ لے آئے، لے کے تے جیدو او جنگل دے قریب پہنچی نہ آئے تے عدی نے انج کر کے نظرہ ماریاں آئے، نظرہ مار کے اندر سوچے آئے محمد علیہ السلام دے صحابہ لگتا پھر میرے تے حملہ آور ہون والے نے۔ جلدی نال اپنی سواری تے بیٹھا اے لگامہ پھڑ کے اپنی سواری نو ایڑی لگانی والا ہے۔ اچانک دیاں نظرہ اٹھیاں تے سمجھ گیا اے محمد دے صحابہ تے ضرور نے، مگر اے دے اندر میری ماں جمی پہن بھی موجود ہے، میری ماں جمی بھی پہن نو چھڑنا ہے۔ اللہ اللہ انہیں اپنی سواری روک لئی۔ میرے پیغمبر علیہ السلام دے صحابہ جدو دے قریب گئے، اے دی بہن سواری تو اتر کے عدی وال جا رہی ہے، عدی اتر کے اے دے وال آ رہا ہے۔ جدو قریب دونوں بہن بھائی ہوئے نہ، عدی اپنی بہن مخاطب کر کے کہندا ہے نہیں میری یہ ماں جمی پہنا، کھاواں پیواں گے بعد وچ گلاں باتاں بعد وچ کران گے، مینوں اے تے دس تو اننے رات انیاں اننے دن محمد علیہ السلام دی چوکھٹ اندر گزارے نے، دس اللہ دے نبی محمد علیہ السلام کول تیری عزت بھی محفوظ رہی ہے کہ نہیں؟ پھر انہاں ساتھیاں نبی دے جانشاراں نال کتھیوں مدینیوں ٹوریاں تے ایتھے آئیے، اے دے اندر بھی کئی راتاں تے کئی دن دا سفر ہے، دس انہاں کنوں بھی عزت بچی ہے کہ نہیں؟ عدی دی بہن نے جڑا جواب دیتا ہے اج دے مسلمان تیرے سینے نو انہاں نے دستخط دیتی ہے۔ اللہ اللہ حضرت عدی دی بہن کی آندی خاتم تائی دی بیٹی ہے تے آندی ہے اے میرے ماں جمے ویر عدی جیڑیاں عزتاں میں محمد دی چار دیواری وچ پاہیاں نے، وہ عزتاں اپنے باپ حاتم تائی دی چار دیواری اندر بھی نہیں ویکھیاں، تے جیڑیاں حیاواں میں نبی دے جان نثار اندر ویکھیاں نے، او حیاواں ماں جمیا عدی میں تیری اکھاں وچ بھی نہیں ویکھیا۔ جیڑا حیات شرم میں انہاں دی اکھاں وچ ویکھیا ہے او میں تیری اکھاں وچ بھی نہیں ویکھیا ہے۔ اس واسطے باہی میں عرض کر رہے ہیں باز ضمنہ نکل گئی جی کہ میرے محبوب پیغمبر علیہ السلام دے صحابہ بھی با حیا ہے، میرے پیغمبر بھی با حیا ہے۔ اللہ اکبر کبیرہ ہے۔ میرے پاک محمد علیہ السلام نے انج کر کے اپنی قوم دی تعلیم و تربیت کی تھی ہے۔ اللہ اللہ میرے پیغمبر علیہ
السلام دے بارے قرآن کہہ رہا ہے حریصن علیکم بالمؤمنین رؤوف الرحیم. اے عدی دی پہن بھی کلمہ پڑھ گئی ہے, پھر اپنے ویر نو لے کے میرے نبی کو لائی. عدی نے بھی آ کے میرے نبی دا کلمہ پڑھیا تے جہنم تو بچ کے جنت وچ چلا گیا ہے. اللہ اللہ اے ویکھ لا میرے نبی کو کیسے دل دے مرید بندے آ رہے نے, جہنم تو چھٹکارا پا رہے نے, رب دی جنت دے حقدار بن رہے نے. میرے آقا مسجد نبوی اندر تشریف فرما نے, آن والا آیا میرے محبوب پیغمبر علیہ السلام نو آندا سوہنیا اپنا ہاتھ دے باہر نکالو. میرے محبوب پیغمبر نے اپنا ہاتھ باہر نکالیا, ہاتھ تے ہاتھ رکھ کے اپنا ہاتھ پیچھے کھچ لیندا. میرے آقا نو کہندا سونیا میں بیعت بعد وچ کراں گا, اسلام بعد وچ قبول کراں گا, کلمہ بعد اندر پڑھاں گا. سونیا ایک مسئلے دی وضاحت چاہنا ہے. میرے آقا فرماندے نے دس کی آنا ہے, آندا سونیا ساڈے مکے دے لوگ اندر رواج عام سی کہ جی دے گھر اندر بچی پیدا ہوندی اونوں گلا کھود کے زندہ درگور کر دیتا جاندا ہے. بچہ پیدا ہوندا ہے او دی تعلیم و تربیت دا اہتمام و انتظام کیتا جاندا ہے. اللہ دے نبی جی میں او بد نصیب ہاں جنہیں اپنے ہتھاں نال مکے دے امیر غریباں دیاں 70 بچیاں قبر وچ زندہ درگور کیتیاں نے. آقا میں 70 بچیاں لوکاں دیاں زندہ درگور کیتیاں نے. پھر ایک وقت محبوب آیا کہ میرے گھر دے اندر بھی ایک بیٹی پیدا ہون والی سی, میری بیوی امید نال سی. میں سفر تے چلا گیا, میں اپنی بیوی نو نصیحت کر گیا اگر بچہ پیدا ہوئے گا او دا خیال رکھنا, او دی دیکھ بھال کرنا. اگر بیٹی پیدا ہوئے گی اس بیٹی نو زندہ درگور کر دینا. کہن لگا سونیا کئی سالی سفر اندر گزر گئے, میں جدوں واپس اپنے گھر اندر سالاں بعد آیا نا میرے گھر دے اندر بچے معصوم کھیل دے نظر آ رہے نے, اور انہاں بچی اندر ایک بڑی خوبصورت معصوم جی بچی کھیل دی نظر آئی. اللہ دے نبی میں اپنے گھر والی کلوں پوچھیا اے بچی کون ہے؟ گھر والی نے دسیا وے اللہ والے آئے اے میرے کو تیرے اکھاں دی ٹھنڈک ہے, میرے ہو تیرے قلب اطہر دا آرام تے سکون تے چہن ہے. یعنی میری بیٹی ہے, میرے پاک پیغمبر نو آندا سونے آئے میری بیوی نے او دی دیکھ بھال کی تھی, میں بھی دل تے پتھر رکھ لیا چلو کوئی گل نہیں, ان بیٹی جوان ہو گئی ہے خیر ہے. فرمایا حضور ایک دن میں اپنی بیٹی نال پیار کردا سا, بیٹی میرے نال بڑیاں محبتاں کردی سی, میں اپنی بیٹی دی انگلی پھکڑ کے تے باہر مکے دے چوک اندر نکلے آئے. اگے ابو جہل اینڈ کمپنی نے میری طرف ویکھیا, انہاں نے میرا مذاق اڑایا. اللہ اللہ میرا دل دکھیا, میں کار اندر آیا, میں اپنے کندھے تے کئی رکھی, اپنی بیٹی نو انگل نہ لگایا. حضور میں باہر جنگل بیابان اندر ٹر گیا, اپنی بیٹی نو جنگل اندر جا کے میں چھڑ دیتا. میری بیٹی جنگل دے اندر کھیل کود دے اندر مصروف ہو گئی. میں مٹی دے ٹپ جڑے نے کئی مار مار کے مٹی کریدنا شروع کر دینا, گڑا بنا رہے آئے. آخر زمین بڑی سخت خشک ہے, حضور گرمی بھی شدت دی سی, مٹی اور ڈٹ کے میرے چہرے تے پہ رہی سی, میرے ہتھاں تے پہ رہی ہے. آقا میرے پیراں تے مٹی پہ رہی سی, مگر میری بیٹی کھیل دی اج میرے قریب آ جاندی ہے, اپنی چھوٹی جی چنی اپنے سر تو اتار کے. اللہ دے نبی کدی میرا چہرہ صاف کر دیے, کدی میرے ہاتھ صاف کر دیے, کدی میرے پیر صاف کر دیے, سونیا کدی میرے کپڑے چاڑ دیے. تے آندی ابو تسی اتنی گرمی اندر کیوں اتنی مشقت کر رہے ہو, ابو کیوں گڑا کھود رہے ہو. سونیا میرا دل درندے دی طرح سخت ہو گیا ہے, میں گڑا جدوں نکال لے آئے, اپنی بیٹی نو پھکڑ کے میں گڑے دے وچ سٹ دیتا ہے, او تو میں مٹی پورنی شروع کر دیتی. میری بیٹی میرے اگے چھوٹے چھوٹے معصوم ہتھاں نال میرے اگے ہاتھ بن کے خدا دے واسطے دے
کے آقا میرے کلو نجات حاصل کرنا چاہتی ہے مگر میرا دل بڑا سخت ہو چکا سی میں بیٹی دے مٹی سڑدا جا رہا ہے میری بیٹی رو رہی ہے چیخ رہی ہے چلا رہی ہے آخر بیٹی کہہ رہی ہے وے ابو میرا قصور کی ہے ابو مینوں تے بڑے چاس آئے میرا باپ سفر تو واپس آئے گا میرے دل دیاں آرزواں پوریاں کرے گا ابو میرے دل دیاں تے بڑیاں ضرورتاں بڑیاں تماں تے لالچاں سن ابو میں تیرے کول کو دنیا دی دولت دا سوال نہیں کیتا وے ابو میں تیرے کول کدی جُتی کپڑا نہیں منگیا کدی درم و دینار دا سوال نہیں کیتا وے ابو میں تیرے کول کدی سوال نہیں کیتا اللہ اللہ ابو نہ میں تیرے کولوں پیسے منگا تے نہ میں تیرے کول آواں وے ابو مینوں ایتھے کلیاں چھڈ کے نہ جاویں کدے میں روندی روندی نہ مر جاواں آقا میری بیٹی میرے سامنے اس طرح دے واسطے پا رہی ہے مگر میں اپنی بیٹی دی ایک نہ سنی اپنی بیٹی نو گڑے وچ سٹ کے مٹی پا کے دفن کر دینا ہے میری بیٹی نے آخری لمحات دے اندر جدو مٹی او دی شارگ دے قریب پہنچ گئی او دے ساواں والی ڈوری ٹوٹ رہی سی تے میری بیٹی نے ایک کوئی آخر تے گل کہی سی وے ابو اج تیرے ہتھاں وچ طاقت قوت میں تیرے سامنے بے بس تے بے سہارا ہے پر ایک ویلا قیامت دا آئے گا اللہ دی بارگاہ وچ رب دی عدالت وچ جدو رب بحثیت جج بیٹھے گا میرا محمد اتھے وکیل بن کے پیش ہوئے گا ابو میری جیسی مظلوم بیٹی دے ہاتھوں ہونگے تیرے جیسے ظالم باپ دا گرے بان ہوئے گا ابو میں ایک ایک کے گن کے تیرے کو بدلہ لے لوانگی میرے سونیا آج کئی سال ہو گئے نے او وعدہ میرے کان وچ آج بھی اسی طرح ترو تازہ آ رہیاں نے محبوب آج میں تو آڈے کلوں قرآن سنیا ہے وَإِذَا الْمَوْدَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ قیامت دا دن ہوئے گا جنہاں نے اپنیاں بیٹیاں زندہ درگور کیتیاں نے قیامت والے دن اس ظلم دا انہاں کلوں رب دے ہاں سوال کیتا جائے گا آقا سوال کیتا جائے گا میرے کو لیدہ کوئی جواب نہیں میرے آقا علیہ السلام نے واقعہ سنیا آپ دیاں اکھاں وچو انسو جاری نے میرے پاک محمد علیہ السلام نے فرمایا ان آن والے مہمان تیرے دل دی گل کیے کہنے لگا سونیاں سارا واقعہ سنا دا مقصد اے وے کہ میری ہن بخشش ہو سکتی ہے کہ نہیں 70 تیاں میں کسے دیاں قبر وچ دفن کیتیاں اپنی تھی بھی قبر وچ زندہ درگور کر دیتی سونیاں اتنے کبائر گناہ کر کے میں تو اڈے کو لایا میرے محبوبہ میری مغفرت ہو جائے گی میرے پاک محمد علیہ السلام نے فرمایا اگر تو صدقے دل نال اسلام قبول کر لے اللہ اسلام دی برکت نہ تیری ساری زندگی دے گناہ معاف کر دے گا اس بندے نے میرے آقا علیہ السلام دے ہاتھ رکھ کے کلمہ پڑھیا مسلمان ہو گیا میرے بھائیو آج دے خطبہ جمعہ دا سارا نچوڑ ہن مفہوم میں یہ عرض کیتا ہے کہ اللہ دی ذات و بات محمد علیہ السلام دی ذات واحد ذات مقدسہ ہے کہ پیغمبر علیہ السلام دے دل نو اللہ پاک نے نرم بنایا ہے رحیم بنایا ہے کریم بنایا ہے رؤوف الرحیم بنایا ہے کہ آپ علیہ السلام نے قدم قدم تے اپنی امت نو رب دے جہنم تو بچن دی اور رب دی جنت وچ دی دعوت دیتی ہے میری ہو تیری ذمہ داری بھی یہی ہے کہ داعیاً الاللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِیرًا دے تحت میرے پیغمبر دا جانشین اور آپ دے ورثے دا مالک وہی بندہ ہے کہ جڑا لوگاں نو جہنم تو بچائے برے افعال تو بچائے برے کماں تو بچا کے ہر بندے دی رہنمائی کرے کہ اے عمل اچھا نہیں فلاں اچھا نہیں برائی تو آپ بھی روکے کسے نو بھی روکے جنت وچ جان والے اعمال خود بھی کرے اور دوسرے نو بھی کرن دا حکم دے وے اللہ دے حضور دعا ہے اللہ پاک جو سنے ہیں جو سنایا ہے اللہ کتاب و سنت عمل پیرا ہونے دی توفیق نصیب فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت
استغفرک و اتوب الیک۔